ایوری ون، السلام علیکم۔ میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ میں ایس ٹائم میرپور آزاد کشمیر توں کوٹلی آزاد کشمیر دوسرے ضلعے چ جا رہیا ساں۔ راستے دے اندر اک سٹاپ آؤندا اے۔ ادھروں ایہہ جو بیک سائیڈ دے اتے تہانوں ویو نظر آ رہیا اے، ایہہ ڈڈیال آلا پل اے۔ ایتھوں اک راستہ ڈڈیال نوں جاندا اے، اک راستہ کوٹلی آلی سائیڈ نوں جاندا اے، نکیال آلی سائیڈ تے، تتے پانی آلی سائیڈ دے اتے۔ سو دوران سفر مینوں خیال آیا، میں کہیا تہاڈے نال کجھ گلاں شیئر کردا جاواں، کجھ باتاں تہاڈے نال سانجھیاں کرنے آں۔ اوہناں دے وچوں گل مین ایہہ وے کہ جدوں تہاڈا ذہن تھکے، ذہن بور ہو جائے، ذہنی دباؤ دا شکار تسی ہو جاؤ، تے کوشش کریا کرو کتے سفر تے نکلو، آؤٹنگ تے نکلو۔ ایہدے نال تہاڈا ذہن فریش ہوئے گا۔ ایہدے ذہنی طور تے جیہڑے تسی بوجھ دا شکار ہو، تہاڈا ذہن ہلکا ہوئے گا، بوجھ ہلکا ہوئے گا۔ سو اس واسطے کدی کدی اس طرح کریا کرو، جیہڑا کھانا تسی روٹین وائز کھاندے ہو، اگر تسی ناشتے دے وچ آملیٹ لیندے ہو، پراٹھا لیندے ہو یا کجھ وی کھاندے ہو قصہ مختصر، تسی اوہ خوراک اندر چینجنگ لے کے آؤ۔ یا ڈیلی اگر تسی روٹی کھاندے ہو، مکئی دی روٹی کھاؤ، فیر باجرے دی روٹی کھاؤ، یا چاول لے کے لو وچ، یا تسی فش لو، یعنی کہ اپنے کھانے اندر، اپنے پانی اندر چینجنگ لے کے آؤ۔ اسے طرح اپنے علاقے دی جیہڑی آب و ہوا اے، اوتھوں ذرا تسی آؤٹنگ تے نکلو، باہر نکلو، دوسرے علاقے دی دوسری آب و ہوا، دوسری فضا دے وچ تسی جاؤ۔ تہانوں خوف لگے نا، جتھے ڈر لگے، اوتھے تسی رک جاؤ۔ کجھ لمحیاں واسطے، کجھ وقت واسطے، بھاویں کجھ سیکنڈ واسطے، منٹ واسطے اوتھے رک جاؤ۔ جوں تسی رکو گے تے خوف ٹر جائے گا۔ جیہڑا خوف ہوندا اے، ڈر ہوندا اے، اگر تسی ایہدے کولوں ڈر جاؤ گے نا تے ایہہ تہاڈے تے دباؤ پائے گا، تہانوں مزید ڈرائے گا۔ اگر تسی اوہدے اگے کھلو جاؤ گے نا، ڈر دے اگے کھلو جاؤ گے تے ڈر دے اگے فیر جیت اے، تہاڈی جت اے۔ اس واسطے کر کے آؤٹنگ تے نکلیا کرو۔ سفر وسیلہ ظفر ہوندا اے۔ اور میں اس ٹائم کشمیر، کشمیر جنت نظیر، کیا اخلاق لوکاں دا، کیا پیار لوکاں دا۔ مزے دی گل ایہہ وی کشمیر آ کے مینوں پتہ چلیا کہ اکثر ایتھے چوری چکاری نہیں۔ مثال دے طور تے میں موٹر سائیکل کھلارن لگا نا باہر، اک روم دے وچ سٹے سی میرا تے ہوٹل دے وچ، تے میں اوہنوں کہیا کہ باہر موٹر سائیکل کھلارن لگا تے ایہدی سیفٹی وغیرہ یا ایہدا لاک وغیرہ۔ اوہ کہن لگا، بھائی، ایتھے 50 روپیے وی کسے دے ڈگ پین نا، تے اگر پتہ لگ جائے نا فلانے دے نیں، تے پہنچ کے جا کے دے آؤندا، تسی موٹر سائیکل دی گل پئے کردے ہو، اسی لاک وی نہیں لاندے گڈیاں۔ مطلب بڑی بات اے۔ اور اگر کسے اک دے گھر مہمان جاندا اے تے اوہنوں کھچ کے اپنے گھر لے جاندے نیں کہ ایہہ وی ساڈا وی مہمان اے، تیرا مہمان اے، ساڈا وی مہمان اے۔ اور اگر کسے دے گھر گئے آں تے کسے نوں پتہ چلیا نا کہ فلانے گھر مہمان آیا، تے اللہ دی قسم اے، سارا سارا محلہ، ایتھے آزاد کشمیر دی بات، اوہناں دے گھر اکٹھا ہو جاندا۔ میں جس ٹائم ایتھوں، کوٹلی توں، کھوئی رٹہ توں نکلن لگا، جناب بھائی سرمد صاحب دے کولوں، تقریباً ادھا محلہ مینوں ملن واسطے آیا کہ اوہ مہمان واپس جا رہے۔ پنجاب والیاں نوں اک آکھاں گا، سیالکوٹ والیاں نوں ایہہ گل آکھاں گا، کوشش کرو اپنے اندر چیزاں پیدا کرو۔ اج وی اگر چاہیے کہ اسی ایہہ ماحول نوں بنائیے تے دوبارہ بنا سکنے آں، ساڈے اختیار دے وچ۔ اجے وی گل ہتھوں نکل نہیں گئی۔